تیرا بالکل شکوہ نہیں ہوندا۔ میتھے مالک کرم کما چا۔ واہ واہ۔ جیویں خود توں ملیا مدنی نوں، اونجے وانگوں بھاگ جگا چا۔ چوکھے عرصے توں ودے روندے ہن، میرے روندے نین ہسا چا۔ کیہڑا زور اے صفدر کملے دا، میری اجڑی جھوک وسا چا۔ بڑی مہربانی سائیں۔ اساں اس دی ذات دے منگتے ہاں، خالی جھولیاں بھر نہیں دیندا۔ واہ واہ۔ بڑی مہربانی، شکریہ مدثر خان۔ اساں اس دی ذات دے منگتے ہاں، خالی جھولیاں بھر نہیں دیندا۔ اوہدی ذات عظیم اے، ویکھیا نوں سکے ساوے کر نہیں دیندا۔ او آپ جو صفدر مالک ہویا، کوئی طاقتور نہیں دیندا۔ جداں رو کے عرض کرے نا، کھول آپے در نہیں دیندا۔ نعرۂ حیدری۔ نعتیہ، ربیع الثانی دا مہینہ ہے، آ چپ کر کے نہ بہو۔ آقا دے غلاماں وچ نام ہونا چاہیدا ہے۔ واہ واہ۔ بڑی مہربانی سائیں۔ شاباش۔ آقا دے غلاماں وچ نام ہونا چاہیدا ہے، ذکر انہاں دا صبح و شام ہونا چاہیدا ہے۔ واہ واہ واہ۔ بڑی مہربانی سائیں، اتنی گل۔ شاباش، شاباش۔ ذکر انہاں دا صبح و شام ہونا چاہیدا ہے۔ صدقے جنہاں دے سارا جگ پیا کھاندا ہے، دل میں غریب دا وی ایہو کجھ چاہندا ہے۔ واہ، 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 واہ۔ گھر گھر حق دا پیغام ہونا چاہیدا ہے۔ شاباش، شاباش۔ سوہنے دے غلاماں وچ نام ہونا چاہیدا ہے۔ واہ، واہ، واہ۔ کعبے وچ صفدر جس دی ولادت ہے۔ ہاں۔ کعبے وچ صفدر جس دی ولادت ہے، مسجد وچ ہوئی جس دی شہادت ہے۔ شاباش، شاباش۔ ایہو جہا ہر دا امام ہونا چاہیدا ہے۔ واہ، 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 واہ۔ گھر گھر حق دا پیغام ہونا چاہیدا ہے۔ بڑی مہربانی ناہرہ صاحب۔ واہ، واہ، واہ۔ شکریہ جناب، بڑی مہربانی جناب، بہت مہربانی جناب، بہت مہربانی سائیں ناہرہ صاحب ہوراں دے، بڑی مہربانی مارشل صاحب۔ کعبے وچ صفدر جس دی ولادت ہے، کعبے وچ صفدر جس دی ولادت ہے، مسجد وچ ہوئی جس دی شہادت ہے، واہ، واہ، واہ۔ ایہو جہا ہر دا امام ہونا چاہیدا ہے۔ شاباش، شاباش۔ بڑی مہربانی۔ شاباش، شاباش۔ سوہنے دے غلاماں وچ نام ہونا چاہیدا ہے تے اس بوہے توں پنن دا فائدہ ہی کوئی نہیں جنوں نہیں پہچان علی دی۔ واہ، واہ، واہ۔ اس بوہے توں پنن دا فائدہ ہی کوئی نہیں جنوں نہیں پہچان علی دی۔ ہک پل اچ خیبر پٹ سٹیوس، ویکھو جذبہ جان علی دی۔ واہ، واہ، واہ۔ ہر پیڑے صفدر لج رکھدا ہے، خود رب رحمان علی دی۔ جنوں پاک رسول بھرا آہدا ہے، کیڈی شان علی دی۔ سرکار انج اے بھائی، ہک بیلی نا لوڈی جئی قوم دے دو بندے پھدی گئے۔ میراثی۔ شاباش۔ جج، اے مہر ارشاد صاحب، میں ادھر توجہ کرنی جی۔ او جلے پھدی گئے نا تے جج صاحب انہاں نوں حکم کر دتا پھاسی دا۔ واہ واہ۔ او مڑ ہک خواہش ہی ہوندی ہے۔ شاباش، شاباش۔ انہاں دوواں ملزماں کول پچھیا بھائی تہاڈی کوئی، جج صاحب پچھیا، کوئی خواہش؟ ہک بولے، اس آکھیا جی بڑی خواہش ہے۔ اس آکھیا کیہڑی؟ اس آکھیا جی میں سرنگی سکھنی ہے۔ واہ واہ۔ جج صاحب آکھیا کتنے دیہاڑے لگسن؟ اس آکھیا جی 20 سال۔ جنوں پھاسی دا حکم ہوندا پیا تے چڑھیندے پن پھٹے تے۔ او پیا آہدا جی 20 سال لگسن۔ اس آکھیا مار گھتے ہوئی، توں جو 20 سال ہی سکھنا ہے۔ ٹائم تے مڑ ٹل گیا۔ او جیہڑا نال دوآ ملزم کھلوتا ہئی، اس آکھیا تیری کے خواہش ہے؟ اس آکھیا جی میری ایہہ خواہش ہے میں ایہدا شاگرد ہواں۔ میں جناب دی نذر ہک دوہڑا کریندا پیاں، جیہڑے چنڈ والے کھلوتے ہن، میری واری نہیں حالی، میں سٹیج سیکرٹری دے انجام دیندا پیاں۔ او چست چلاک تے نیت دے کھوٹے۔ دوئے مصرعے تے میں داد تہاڈے کول لینی۔ او چست چلاک تے نیت دے کھوٹے، سانوں کائی نہ سُر سرکار اے۔ آہدا توں آپ تاں آکھیا ای آئی لو you, مینوں کی پتہ کے شے پیار اے۔ واہ، واہ۔ تہاڈی حیاتی ہووے لانا۔ واہ، واہ، واہ۔ اتنی گل ہے۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی صاحب۔ شاباش، شاباش، شاباش۔ شکریہ چوہدری جیڑ۔ واہ، واہ۔ چوہدری صاحب شکریہ۔ او چست چلاک تے نیت دے کھوٹے، سانوں کائی نہ سُر سرکار اے۔ آہدا توں آپ تاں آکھیا آئی لو you, مینوں کی پتہ کے شے پیار اے۔ لٹ لٹ کے بیلی شاہ بن گئے، کیتا بھل کے میں اعتبار اے۔ جیہڑے کل تائیں صفدر رعیت ہن، اج بن بیٹھے سردار۔ بھائی جان، سانوں غم تے فکر مکا چھڈیا اے۔ اسے وجہ توں ڈھیر بیمار ہو گئے منشی صاحب۔ سانوں غم تے فکر مکا چھڈیا، اسے وجہ توں ڈھیر بیمار ہو گئے۔ مہربانی جناب مہر ارشاد صاحب۔ اسے وجہ توں ڈھیر بیمار ہو گئے، جو اساں بھل لئی صفدر مارے گئے، ساڈے لگدے بہوں ہوشیار ہو گئے۔ کئی لینیاں نے خبر غریباں دی، بیڑی ٹپے تاں یکدم پار ہو گئے۔ حاجی ذوالفقار، کئی لینیاں نے خبر غریباں دی، بیڑی ٹپے تے یکدم پار ہو گئے۔ جداں لگدیاں رج کے لٹ لیا مینوں، اوداں حاج تے سجن تیار ہو گئے۔ بڑی مہربانی سائیں، اتنی گل اے۔ آیا جدن سواد وی لبھیاں دا، اوداں بخت میرے نظری گئے۔ غربت دے صفدر جکھڑاں وچ ہتھوں چھٹے او سجن کھڑی گئے۔ چاچا حق نواز، ہن جیون کوئی نہیں، پر جیونا پوندا اے۔ ڈنگ جیہڑے یار لکھی گئے، توجہ کرنی، اسے دے دربار تے منتاں دیساں، میرے جس دے سجن منی گئے۔ واہ، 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 واہ۔ تہاڈیاں حیاتیاں ہون، اسے دے دربار تے منتاں دیساں، میرے جس دے سجن منی گئے۔ نا، توجہ ہے مارکا۔ بیلیاں لٹن تے ہتھ رکھ لئے۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ اے تیرا بھائی عرض کریندا تھوڑا جیہا، اینوں مہربانی کر۔ جداں نا بیلیاں لٹن تے ہتھ رکھ لئے، اوداں رہے نا یار سواد اے۔ بڑی مہربانی۔ جداں بیلیاں لٹن تے ہتھ رکھ لئے، اوداں رہے نا یار سواد اے۔ جیہڑی رکھی آہی صفدر سانگیاں دی، او نینہہ آہی بے بنیاد اے۔ بن مالی جیہڑے گلشن دی، کیتا دکھاں نال آباد اے۔ جیندا کل تائیں میں استاد ہاں، اج کل او آپ استاد اے۔ واہ، واہ۔ بڑی مہربانی، مہربانی استاد جی۔ جیندا کل تائیں میں استاد ہاں، او اج کل آپ استاد اے۔ جیڈے گھول ہنیر مصیبتاں دے، ڈیوا سنگت دا سگنا بجھ نہیں۔ بھل کائنوں آٹے سانگے آلے، وین پانیوں سگدے گجھ نہیں۔ آہدا ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ بڑی مہربانی سائیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ سائیں، غریب آخر غریب ہوندا ہے۔ استاد مہدی صاحب، غریب آخر غریب ہوندا ہے، رقیب آخر رقیب ہوندا ہے۔ جی دے بدلے جھڑکاں صفدر، ہر دا اپنا نصیب ہوندا ہے۔ جی دے بدلے جھڑکاں صفدر، ہر دا اپنا نصیب ہوندا ہے۔ تاں میرا دل ہے تاں ادھر واپس کر، نہیں تاں کروں یار وکیل ہے۔ واہ واہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ مہر نذیر صاحب، میرا دل ہے تاں ادھر واپس کر، نہیں تاں کروں یار وکیل ہے۔ تیرے بوہے تے بیلیا رل رل کے میں ہو گیا ڈھیر ذلیل ہے۔ محبوب سلطان، ہک ویری اکھیں دے سامنے بہہ کے میری سن ونج سجن دلیل ہے۔ مہر وارث صاحب، نہیں تاں صفدر کورٹ تاں لازمی ویسی، جج آکھسی ٹھیک اپیل ہے۔ ایدے منہ رکھنی تے اودے گھٹ گھٹ ملنا، ہر پاسے چکر چلا نہیں۔ بے رخیاں دا دریا بن کے ڈھا خلق دی من نوں لا نہیں۔ مہربانی مہر ارشاد۔ بے رخیاں دا دریا بن کے ڈھا خلق دی من نوں لا نہیں۔ میری طرفوں صفدر چھوٹ ہی پئی، ساڈے بالکل قول نبھا نہیں۔ شکریہ مہر صاحب۔ میری طرفوں صفدر چھوٹ ہی پئی، ساڈے بالکل قول نبھا نہیں۔ پر جیندا دل آہدے اوہدا لڑ نپ لا، دوواں گھراں دے خون سکا نہیں۔ بے حد انعام کرن جناب مہر ارشاد صاحب ہور شکر گزار ہیں، ناچیز دی ہر ویلی عزت کردن۔ دوستو، توجہ کرنی تھوڑی جہی۔ تے میں مہر صاحب، ہک بندہ نا، اساں نا چا کے کاسا غربت دا، انہاں دے کان اگاڑیاں کیتیاں۔ سجناں دے پر کے کے نہیں کیتا۔ اساں نا چا کے کاسا غربت دا، انہاں دے کان اگاڑیاں کیتیاں۔ واہ واہ۔ سہہ گئے آں ظلم تے چپ چا کیتی، گلاں کدن کراڑیاں کیتیاں۔ حاجی ذوالفقار، اس مار کے نیزہ نفرت دا، میرا دل دو پھاڑیاں کیتیاں۔ سجناں نوں راج کرایا ای صفدر، بھاویں آپ دیہاڑیاں کیتیاں۔ تہاڈی حیاتی ہووے، اتنی گل۔ سجناں نوں راج کرایا ای صفدر، بھاویں آپ دیہاڑیاں کیتیاں۔ میرے محسن دی دوہڑے دی فرمائش۔ جی، جی۔ اے جی، ایہہ للانے چک آلیاں دی نذر دوہڑا تے میرے واسطے بڑی فخر دی گل اے۔ استاد شاعر جناب ملک یاسین صاحب دے بیٹے ملک نیاز صاحب ہوراں میرے دوہڑے دا مصرع یاد کیتا ہویا، میرے واسطے میں جاننا میں ہن کوئی شاعر ہاں۔ شاباش۔ تاڑیاں مارو استاد ہوراں دے ناں دیاں۔ للانے صاحب، للانے چک والے، بڑی مہربانی، او شکریہ جناب۔ کوٹھیاں نا، کوٹھیاں تے پکھیاں چ فرق ہوندے، للانے چک آلیو۔ کوٹھیاں تے پکھیاں چ فرق ہوندا اے۔ تہاڈے نال برابری کائی نہیں۔ پر یاد رکھیا، دشمن دی پگ نوں کوئی نہیں چاونا، تہاڈی جتی توں ہی نابری کائی نہیں۔ بڑی مہربانی۔ اس وجہ توں میں بندہ چپ وتنا، جو جند صفدر غابری کائی نہیں۔ مہر ارشاد، تیری سنگت سوا میتھوں قسم چوا لے، میتھے ہور برادری کائی نہیں۔ بڑی مہربانی۔ تیری سنگت سوا میتھوں قسم چوا لے، میتھے ہور برادری کائی نہیں۔ استاد مہدی صاحب، ڈھہہ ڈھہہ کے ضائع ہو ویندے، میری اکھ مجبور دے نیر اے۔ وکیل صاحب، آ مل ونج میرے صبراں دی اکا ویکھ نہ یار اخیر اے۔ مہر نذیر للانا صاحب، لگا راہسی لالچے دل میرے، ایہہ گلیاں کائی تصویر اے۔ مہر وارث، آپے رسنا اے یا لایا وے تیرے بوہے تے صفدر پیر اے۔ واہ واہ۔ بڑی مہربانی سائیں۔ آپے رسدا ہے یا لایا وے تیرے بوہے تے صفدر پیر اے۔ ہک بندہ کدی جنڈ دا مالک آہی تے کدی کلا بیٹھا۔ شاباش۔ آہدا اے، میری شاہی اچ راج کریندا وتے، جیویں دل اس وقت نبھاوے۔ میری شاہی اچ راج کریندا وتے، گوہر صاحب، جیویں دل اس وقت نبھاوے۔ مہر ارشاد، میریاں تاں ویکھ کے اکھیاں ٹھر ویسن، گھر اپنے اس بھج کے آوے۔ بڑی مہربانی۔ ساڈیاں تاں ویکھ کے اکھیاں ٹھر ویسن، گھر اپنے اس بھج کے آوے۔ اساں کداں کوئی بند دروازے کیتے ہن؟ بڑی مہربانی۔ اساں کداں کوئی بند دروازے کیتے ہن؟ نہ بھار غریب دا چاوے۔ جیہڑا آندا صفدر ست بسم اللہ تے جیہڑا جاندا لکھ ویری جاوے۔ آخری دوہڑا سائیں تہانوں۔ آہدا اے، ہن تائیں میں سردار سدایا اے۔ ہک دوست نا، مہر وارث صاحب، ادھر توجہ کر، ہک آیا لیٹ اے۔ انتظار کرا کرا کے تے مڑ دوئی توجہ کائی۔ ہک دوست نے ٹکرے گلی دے وچ، جیہڑے بندے نوں ٹکرے نا، گلہ کرے۔ آکھے، ایہدے نال میں اینج کیتا اے، ایہو جیہاں نے، اینجاں نے، اینجاں نے، اینجاں نے۔ او سن سن کے تنگ ہو گیا۔ ہک دن نا آخری اس دوست دا جس لے الامہ سنیا نا مہر جی، اس دے موڈھے تے ہتھ رکھ کے آکھیا اے، میری گل سنی جا۔ او کے شان تے میں کے شان، میرا محترم۔ او آہدا، تہانوں ہن تائیں میں سردار سدایا اے، ہائے پک اوقات تے کون آئے۔ شاباش۔ بہوں مہربانی سائیں۔ مہر ارشاد صاحب، توجہ میں ادھر کرنی۔ آہدا، تہانوں ہن تائیں میں سردار سدایا اے، ہائے پک اوقات تے کون آئے۔ ہائے عادی پن کے کھاون دے، قسمت بارات تے کون آئے۔ شاباش۔ او بھریا چونڈی لون دی تہانوں کوئی نہ دیندا۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی سائیں۔ پرویز بھائی شکریہ۔ چونڈی لون دی تہانوں کوئی نہ دیندا، ذمہ وار حالات دا کون آئے؟ تہاڈی صفدر ٹور بنائی وتیا، سانوں پاکا ذات تے کون آئے؟ واہ، واہ۔ تاڑیاں دی امید اے جی، بڑی مہربانی۔ شکریہ جناب مدثر خان بلوچ صاحب، میرے برادر جناب افتاح خان سیال صاحب۔ تہانوں ہن تائیں میں سردار سدایا اے۔ ہائے پک اوقات تے کون آئے؟ ہائے عادی پن کے کھاون دے، قسمت بارات تے کون آئے؟ آہدا، چونڈی لون دی تہانوں کوئی نہ دیندا، ذمہ وار حالات دا کون آئے؟ تہاڈی صفدر ٹور بنائی وتیا، سانوں پاکا ذات تے کون آئے؟ تیری آمد تے جھگیاں دی ہک کر چھوڑی سجاوٹ میں، مہر ارشاد زمانے دی وی لے لئی تیرے مگر عداوت میں۔ توں ڈاڈھا ہیں، توں ڈاڈھا ہیں، کراں کیویں بغاوت میں؟ میری جھگیاں دے کول آ کے توں آ صفدر محل گھت لے۔ جو سویرے اٹھ کے کردا رہیں للانے چک آلیو، تہاڈے مکھ دی زیارت میں۔ پچھلے سال میں مشاعرہ پڑھ کے گیا، میری واسطے بڑی خوشی دی گل آہی۔ تے میرے استاد محترم حاجی عبداللطیف شدائی صاحب آکھیا، توں چک للانے دے 440 دے وچ بڑا اچھا مشاعرہ پڑھ آیا ہیں، مبارک میں تینوں دینا۔ تے ہر طرفوں چنگا رہیا۔ میں خصوصاً شکر گزار ہاں تساں علاقے آلیاں دے، جناب مہر حق نواز صاحب دا، مہر ارشاد حسین صاحب دا۔ ملدا سال بعد ہے حقیقتاً۔ اج راتی مینوں ملیا ہی، جس لے مشاعرہ ہویا ہی تے مڑ اج راتی ملیا۔ او اس آکھیا ہی، رقبہ ٹھیکے دا، وسدا ہی کول ہوویں پر کہیں نہ لیکھے دا۔ واہ واہ۔ راہندے کول آں ہکے شہر دے وچ۔